اللہم مہربانی ہوگی آپ کی۔ الحسن علیہ السلام کروڑاں سلام میرے بادشاہ تیری پاک ملائن تے صلواتو کا علیہ وعلا بھائی فیاض ساتھ فی کل ساتھ من ساو تلل والنہار ولیم وحفظم وقائدم وناصر ودلیلم وعینن حتی تسکنہو ورزکاتاو وتمتعو فیہا طویلا یا اللہ یا محمد یا علی یا معظمہ کونین سلام اللہ علیہ حق صاحب الزمان ادرکنی ولا تغلقنی یا کاشف الکرب انواج الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق حقیق الحسین علیہ السلام یا علی انتا صلاة المؤمنین یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت قائم علیہ السلام یا مسخر و سخر لی بحق دم الحسین علیہ السلام صلوات سارے بلند ذکر پاک دی قبولیت واسطے اونچی صلوات ہو اللہ صلی اللہ وارث ازا وارث زمانہ دی آمد و سلامتی واسطے صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سارے بولو حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمنہ تلانت شہدائے کربلا دے قاتلہ تلانت انفذ ملعون تلانت صلوات سارے آل یاسین تے بلند آواز میں اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین من كان نبيا وآدم بين الماء والطين نبی دی عزت اونچی صلوات الصلاة والسلام على وصيه ووزيره ونمه ووارثه علم الأولين والآخرين وأمير المؤمنين علي بصلوات بھائیوا حاضرین سامعین مومنین دا مقدس دربار اشترا قبول فرما جو مقصد لے کے آئے ہو اللہ کل شائن قدیر اس دی پاک ذات مالک پورے فرما کے اگر کو بادشاہ حسین دے منن والا بے رزق مالک اٹھ میں مولا دی نلائن دا صدقہ رزق عطا فرما مالک رحمان ذکر حسین دا صدقہ اگر کوئی عزادار ماتمی ترے حسین دا بے اولاد معظمہ بی بی دی خالی جھولی دا صدقہ رحمان مالک ماتمی پتر عطا فرما پالنے والا تیری ذات اللہ کل شائن قدیر ہے تیری ذات علیم بذات صدوق ہے اگر میرے بادشاہ حسین دا محب ماتمی کو بیمار ہے صدقہ مولا علی زین العابدین دی عبادت دا مالک اس میں صحت و کام نواز عطا فرما مالک رحمان تیری ذات مسبب الاسباب ہے بادشاہ حسین علیہ السلام دے عظیم سجدے دا واسطے بادشاہ حسین دے ماتمیاں نمازی بنا دے مالک رحمان میرے حسین دی عظیم تلاوت دا صدقہ میرے حسین دے محبہ نکاری قرآن بنا دے
مالک رحمان ولی الامر مولا ولی العصر مولا امام زمن معظمہ بی بی در پاک چند امام منتقم وارث کعبہ وارث دستار رسول معظم بقیت اللہ دے ظہور تاجیل فرما آکت باطل دا فیصلہ ہوئے ایسا گناہگاران حسین دی زیارت نصیب ہوئے مدینہ بسے تیرے حبیب دا بیڑا بسے میرے حسین دا سیدہ سرداران دیاں پنیت باران دیاں شاہیاں ہومن اسا گناہگاران بار میں مولا دی نیک سال شریف با کردار رہایت شامل فرما مالک رحمان ایسا بنا دے جو پتر رسول درازی ہو جاوے دعائیں دی قبولیت واسطے سروات ہو بلند اجازت ہے جی ذکر پاک شروع کریے بس میں کی سانسوں کے وہ ساز بجاتی پھرتی ہے بس میں کی سانسوں کے وہ ساز بجاتی پھرتی ہے لاجپال علی کے زہروں کے قدموں میں آتی پھرتی ہے لاجپال علی کے ہمیشہ جیو مالک اس طرح عطا فرماوے لاجپال علی کے زہروں کے قدموں میں آتی پھرتی ہے کیا اجاز میں اپنی آنکھوں سے وہ منظر دیکھ کے آیا ہوں جنت نجف کے گلیوں میں بس ٹھوکریں کھاتی پھرتی ہے حسین علیہ السلام دی پاک نلائندہ تتی ہوا نہ لگے میرے حسین دے ماتمیاں زندگی جس کے لیے نہ تھی وہی زندہ ہے کاڑی محبت میں ویک کے 4 سطرہ ہوں زندگی جس کے لیے نہ تھی وہی زندہ ہے 1000 صدیوں کا سفر کر کے ابھی زندہ ہے جاؤ تاریخ کے نگران مورخ سے کہہ دو ابن ملجم کو بتا دو علی زندہ ہے بس ٹائم اتنا کیا فضائل اتنا ہی کافی نہ آوے جی میں تو اپنا ٹائم پڑھنا بابا ہون دی تو ذاکری ہے ہی سب کی شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ ارشاد والی امت والا چھوڑی بچڑی نو خالی اللہ ماں حسین کی راضی ہوئے تیرے پتر دی ماں حسین کی عزیز بسم اللہ کرام لکھ لکھ بری اکھا شاہ مدینہ بلہ ہوئی سید جو ہیں شاہ مدینہ ارشاد والی امت والا چھوڑی بچڑی نو خالی شاہ مدینہ ارشاد بچڑی نو خالی شاہ مدینہ جہیں در تے رک رک کہتا ہے پڑھیا قرآن جل دیکھوں در تے ہن بھا دے نشان اللہ میں جہیں در تے رک رک کہتا کدائی نہ رو میں اپنے میں پھرانا نہ بس سوفے ماں حسین دی تو بسم اللہ سید جائیں دار تے رک رک کہتا ہے پڑھیا قرآن جل دیکھوں در تے ہون بھا دے نشان بغض علی وچ لوگاں بغض علی وچ لوگاں حسین دی ساڑھے تراجی میں لکھ بغض علی وچ لوگاں بھینی میں نصیب ہو میں اللہ نمازی بنا دی
بھائے جبالی امت والا چھوڑئی زہرا نو خالی شاہ آدھی تریے لگا دیا نبی دی کوئی تا سنو تسی میں بھی دنیا میں سوال کر دیا آدھی تریے تیرے پتر جی اللہ حسین دی دنیا دے قد کری دیوہ نبی دی کوئی تا سنو لوگو میں بھی دکھی دی گل اگلی سنی رومنا نصیب دئی میں کو عام بی بی دا ذکر نہیں کرتا پیا اس بی بی دا جن دے متعلق اللہ دے نبی یاد آئی جب تک میری زہرا نہ بلے میں اپنا مکان چھڑ کے کھڑا آدھی تریے میں دیو نبی دی کوئی تا سنو لوگو میں بھی دکھی دی گل سنی پیو دے بعد میں آئیاں دعا مانگ انشاءاللہ دشمن دی تھی ہے جناب اگر دھیاں تے اوکھی بن جاوے چاچا بات دعا مانگے کر انشاءاللہ پھر بس دے من صدقے تھی پہاں انشاءاللہ بھلا ہوئی ماتم قبول ہوئی ماں حسین دی آئے قبول کری آئے قبول ہوئی پتران دے کر جنگی آدھی تریے دیو نبی دی کوئی تا سنو لوگو میں بھی دکھی دی پیو دے بعد میں آئیاں پیو دے بعد میں آئیاں بن کے سوالی امت والا چھوڑئی بچڑی ماتم قبول ہوئی حسین دی راجی کدائی نہ لو میں اپنا اللہ نمازی بنا دی برامن الحسین پیو دے بعد میں آئیاں بن کے سوالی امت والا چھوڑئی بچڑی نو خالی شاہ مدینہ بس ایک ملاحور چا سن بی بی دا دکھاں دا لوگاں نبی دا بعد بہمارا بدول رونا نصیب دا یستو بندہ مسائل میری ذاکری اچھے ایک ہوئی آنج تا او امنی کیلی غریب دا زخمہ دا علاج بنی میں کوشش کرے سا جو ہر اکھ نمازی ہوں نبی دباد بہم آئے بطور نصیب مدلو میں کربلا نے آکے رسول سیدہ دنانا کبار چوبائے راج نند کرزے میری نانی لہائے انہیں میری ماں مار چھوڑ مظلوم کربلا نے آکے
سند دے پرزے کر کے خالی بلائے بچو چاچا تیریاں تھیاں دے کاجو میں دنیا تے ڈٹھی بیٹھا کئی غریب تھی دے پیو مار بچ پتر باہر بائے کے جگیرہ منے میرے تھی پیو دے پاوا ناپ کیا دیا بے بابا میں دے دیکھ میں تیری غریب تھی یا میں تیری مسافر اللہ بھی ماں حسین لکھ لکھ بر ویرون پھیڑی رو نصیبوں میں اللہ نماز میں چاچا نوک کرا بسم اللہ کر میں لکھ بر مومن جو آئے ہیں لکھ بر سے اللہ نمازی بناوی لکھ بر یک بھائی عالم تیریر جی میں پھرا باہر وائے کہ لگیرہ منین دی غریب پیو دا پاوا ناب کیا دیا بے بابا جاگ میں دو دیکھ میں تجباد میرے چامنے یقینا آدھی میں تیری مسافرہ تھی میں لرا شیر تھی کہ پھر آمد مرضی ہے قدر کر سیر یا کوئی دیکھی میں دو رات کلر دیدی چردہ پھرا دفن کر کے والدین پین تلیاں ٹیک اٹھ دی پوچھ دیا ویر میرا غریب بابا ہر کئی دے جنازے تے ویندہ مینو نشا میرے پیو دے جنازے نال کتنے بندے آئے چاچا تیری اتھیاں دے کادو میں اللہ دے نبین اللہ دا شیر دفن کر کے کھا لائے حسین دی ماں تلیاں ٹیک اٹھی ہاتھ چوم کے آدھی میرا بابا عرشان دے فرشان بادشاہ علی بادشاہ مینو نشا میرے پیو دے جنازے نال کتنے بندے آئے وہ اس علاقے آلے ہو جے دا یمین آئی کہ نات متھا ماری ہے آدھا حسین دنوان نروا ایک میں آچھے سا اللہ بھی ماں حسین دا نکا دیا دا کرا تیری منت کرے نہ کدا ہی تسبیکر کھول کے اعلان چکار لوگیں نو اکٹھے کار لوگ پوچھن کی آنا ہے کہ چندہ کٹھا کرو نبی دی تھی دی کبار کوئی نہیں سب کے تھی پر ماں حسین دی دادی میں تیری منت کریں دا پیاں دن دا کلمہ پڑھدا اس شدید ستی قسم جرل مدینہ وندے روزے والے بادشاہ دی جاری ہاتھ پاویں ہاتھ پا کے کھیلا دا نبی میں پاکستان تو آیا مینوں اے تدے ساتھ تیری ہکا تھی آئی کبار کیت بڑھائی آئی کلمہ پڑھن والا روزے والا توڑی کام ویسی کبار جو آوازم سی نروا جندی کبار تے دھوپ پہ بس دیئے میں غریب دی تھی سن ویر نو ممبر دے ہو بھی دوتری راضی ربیا بابا عمران حیدر و ذاکری امدی نہیں سنو پچھلے بندے دی عزت نہ کرنا اسائی آگن ہو بھی ترائے دمادی اور سانی دی نکتی دیگر بی بی آدھی یا علی میری وسیعت یاد رکھ ایو لفظ چا سنتے میں ممبر چھوڑے نہ رسول دی تھی داش بی بی آدھی میں دباد چٹے دی ہی نو گھر نامے زہرہ کیوں نامہ میری اتھیاں میں دا گھر ہے بی بی آدھی او دیکھ میری 7 سال دی آلیا بیٹھی ہے حسنین دا بابا جدا میری موجود کی چمدہ میری کان دا اولا کن باندھی ہے بی بی آدھی میں ہونا کوئی
नसीब हो अल्लाह नमाजी बनावी लख बरी जितने भेड़ी का फिरा बैठे जुमला सुनाए बीबी लफ्ज खाए उठिए 7 साल दिया लिया मां दे पैर चमके दी अम्मा उन्हां दी वसीयत कर जिन्ना मदीने रहना है जख्मी हाथ ते सदे के दी अम्मा ना मैं मदीने रहना है ना मेरे हुसैन मदीने रहना है बीबी आदि असा मदीने अलवाद शाद मेहमान मेरा इको हुसैन थक गया ये तो ओ बीबी ने शुरू की तो 3 महीने ही पढ़ा तो नहीं मुकते चाचा 75 दिहाड़े या 95 दिहाड़े में जिंदा रहिए को मुसलमान एक दुख दिता एक वसीयत हो चसुन उठे बादशाह दीवार ते मत्था मारिया बीबी आदि आलिया बचड़ी मेरे करीब मां दे करीब आई बीबी आदि एक वसीयत तैनू करे